دے بستر تے ہائی وئی آندی تے جڑا حق دا پاک بیائے اے شامائے تے لایا جنہاں نو بلال گل سونے مفلس ہو کے بھی دولت مند ہو گئے میرے نبی تو بعد حشر تائیں بوئے یار نبوت دے بند ہو گئے سوہنے دی صفتوں سنا کر دے پیا سوہنے دی صفتوں سنا کر دے پیا کہ سنو کن لا کے عورت ایک سی آئی بطور تفاسی چادر لے آکے تے چادر سنی نو پھڑائی میرے آقا زیبی تن فرمائی مرید ایک بیٹھا ہویا سی اگے کہنے لگا چادر بڑی سونی لگے میرے آقا اس ویلے چادر اتاری مرید اپنی دیچا نظر یوں گزاری ہے کون کون حلالی ہے کون کون غزالی ہے کون کون ابو جہل ہے کون کون امی کا نام لے کے دیکھو چہرے بول اٹھیں گے حلالی ہے کون کون آؤ ذرا کاندھ تے کوئی بندہ نہ روے جڑا صحابہ دا غلام ہے کوئی بندہ نہ کاندھ تے روے بڑی وڈی میں گل کر چھڑیے شناخت ہو جانی اس بندے دی جڑا ہونتا یہ بھی بیٹھا رہا بیمار ہے کوئی ایک قدہ تے انہوں چھٹی ہے کیونکہ بیمار نو تا پھر اللہ نے بھی چھٹی دے چھڑی آجو آجو میرے پیارو آجو تشریف لو انتظامیہ دا ویر کھڑے رہے جڑا پیچھے بیٹھے ہوگے تشریف اے او کانفرنس ہے جتھے اللہ نے رنگ لائے ملک و ملک گونجے میں تقریباً اس جلسے تو بعد نا آج دے دن تک کوئی ایسی میری کانفرنس پروگرام بڑی مرکزی یا چھوٹی کہ بڑی کانفرنس یا چھوٹی ہو جتھے بھی گیا جتھے فرمیش نہ ہوئی ہوئی حبشوں آئے آئی ہاں اٹھن میں تو نہیں تھے چھڑ دی بول دے تا پہ نہیں اچھا گل سنو چپ نہ رہا کرو چپ تے بندہ بور لگ دا ہے خوش ہوئے تے ذرا ہور لگ دا ہے جنت چ وڈا سارا رخ لگ جاندا ہے سبحان اللہ تے کیڑا زور لگدا ہے بولو محبت پیار دیا گلاں میں کہہ رہا حبشوں آئی شان تک لے اللہ جوانی چ برکت دے میرے ویر دی اجے حبشی دا تذکرہ آیا تے اینی محبت ہے جے صدیق دا ہوندا تے ہائے ہائے ہاں جی ہیں ہائے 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 چلو جی حبشوں آئے اس کلے نو تحریک آ دن حق باطل وچ تفریق آ دن انہوں اپنے اکان شفیق آ دن واڑی گل تے اس کلے نو تحریک آ دن حق باطل وچ تفریق آ دن انہوں اپنے اکان شفیق آ دن صدیق اکبر دی صداقت دا سجاد جا کے نعرہ چاہی دائے اللہ جملہ سنو گل بڑی وڈی کر رہے ہیں تسی چھیڑ دیتا ہے دلو پھر سن لو اس کلے نو تحریک آ دن حق باطل وچ تفریق آ دن انہوں اپنے اکان شفیق آ دن دشمن دے لئی مجنیق آ دن اصحابہ دا تعلیق آ دن گفتار چنس تعلیق آ دن تحقیق بنا تصدیق آ دن مدنی دے بو نزدیقہ دن آقا دا خاص رفیقہ دن اسلام دی مندری وچ جڑیا انہوں ایک نایاب عقیقہ دن تو محمدی مزید کی پوچھنا ہے ابو بکرہ دن صدیقہ دن کے نعرہ تکبیر شان ابو بکر صدیق شان صدیق اکبر شان صدیق اکبر ختم نبوت مولانا بلال موسیٰ اللہ اللہ ابو بکرہ دن صدیقہ دن ایمیں منہ وٹی پھرنا ہے ایمیں منہ وٹی پھرنا ہے بلا سبب تو خفا تھی آئیں ایمیں کہانی کو طول دیتا ہے میں کوتا لگ دے تے کوتا عصب دا درس ابن سلول دیتا ہے تے کو ملنگا تے ڈے ملنگا جو درس دیتا ہے فضول دیتا ہے دوئے ہچا کے نراز تھی من دی لوڑ کائے نہیں او کو مسلح رسول دیتا ہے ناراض تھی بندی لوڑ کائے نہیں او کو مسلح رسول دیتا ہے اللہ اللہ چلو واپس چلیے حبشوں آئی شان تک لے
بشوائی شان تک لے آجی شہباز صاحب حضرت عبدالرشید صاحب گل بڑی پیاری مغل برادران محبت پیار دی گل کر رہے ہیں حب شوائی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون غور پیا ٹور دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا ٹور دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا اللہ اللہ کالے رنگ وچ جمال تک آئے کالا رنگ تے غبش دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کلمہ چھڑ دے بلال نو کہن کافر پتھر مار دے تلیاں چل لا کے تے کلمہ نہیں چھڑنا کلمہ نہیں چھڑنا اے بلال کے تسی ویکھ لو اپنا ٹلا کے رب رنگ بلال دا ونڈ چھڑیا ہے ہر سونے مٹھڑے تے تل لا کے کالے رنگ وچ جمال تک آئے حبشہ دائک لال تک آئے جس میں سونا بلال تک آئے آقا پوچھ دے جنت دے اندر چل دا کون غور پیا ٹور دائے جی جی ٹور دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا عشر دے آڑے عرش تھلے نوری ممبر لگے حسن اذان دیون وال سارے ممبر آتے پھب حسن بلال حسن وچ وچالے باقی سجے کھبے حسن آقا پوچھ دے جنت دے اندر چل دکان غور پیا ٹور دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا بد نسل بندے چ ویو کوئی نہیں ہوندا اے ساڈا پیغام ہے تے میرے مسلک دا منہج تے مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس پاکستان دا عقیدہ تے منہج بد نسل بندے چ ویو کوئی نہیں ہوندا توجہ سٹیج دے وچ آواں گا تواڈی بد نسل بندے چ غیرت کوئی نہیں ہوندی ویو کوئی نہیں ہوندا تے ڈاچی دے دودھ چ گھیو کوئی نہیں ہوندا صحابہ دا منکر تے فارم دی مرغی دوواں دا جگ چ پیو کوئی نہیں ہوندا او جڑے پیچھے بیٹھے اٹھ کے گئے جناب بسم اللہ ذرا کھڑے ہو اٹھو اٹھو میرے ویرو جلدی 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 نا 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 میں تقریر شروع ہی نہیں کرنی جلدی آؤ کیویں جناب میں ڈرے بیٹھے اے ٹھنڈ تے ایڈی کوئی نہیں ایڈی ٹھنڈ توجہ میں تھے سٹیج تے بیٹھا رہا تاجدار ختم نبوت دا نعرہ لگیا ہے اے 5-7 جڑے اگے بیٹھے نے براؤ نہیں جواب دیتا نہ چٹی ہے نہ کھٹی ہے سجنا پیار دی ہٹی ہے ایڈی ٹھنڈ تا کوئی نہیں آئی جڈی تو چپ وٹی ہے میں تھے بیٹھے ہیں میں سوچ رہا سی بھی گل بن دی بیدارو ذرا ماشاءاللہ دوئے ہاتھ چک کے اللہ اکبر اینڈ تائیں پچھلے بھی سارے ڈنڈی نہیں مارنی اللہ دی تکبیر دا کبریائی دا نعرہ اللہ اکبر الحمد للہ والصلاة علی نبی او سوڑ چھتی چلا کے بھائی جن تسی اتے آ جاؤ الحمد للہ والصلاة علی نبی والوزن والعدل والفضل والنظم والعظم بالجزم سبحان اللہ
माशाअल्लाह माशाअल्लाह बिवहदतिह बिकिब्रियाइह बिसुल्तान व बिइलान व बिइत्कान व बिईमान। والوزن والعدل والفضل والنظم والعزم والجزم بوحدته بكبريائه بسلطان وبإعلان وبإتقان وبإيمان وبيان في فرقان وحده لا شريك له وحده بوحدة موحدا بوحدة موحدا بوحدة وحيدا وعهدا بلا مدد وجدد ونصب ووصف في الكمال لا شريك له ولا نظير له ولا مثل له ولا مثال له ولا وزير له ولا مقارن له ولا مكاظم له ولا مداني له ولا مناظر له ولا مضارع له ثم نشهد أن حبيب ربنا وصمدنا محبوب جدلنا ونزلنا ووصلنا إيماننا مبين فرقاننا هذه سبيلنا رونق جدراننا هو عدوة نظمة قدوة رتبة أسوة حسنة وبدلائله القاهرة الغالبة الظاهرة الباطنة صعد إلى سدرة المنتهى في ليلة المعراج كشف الدجى ثم دنا ثم دنا ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد جمال محمد اللهم صل على محمد جمال محمد كمال محمد يقول محمد مآل محمد هلال محمد نهل محمد عقل محمد عدل وصل جسل نسل محمد صل على محمد صل على محمد صل على حزاقت نزاقت فتاحت ملاحت وجاغت محمد صلی علی محمد صلی علی احسن انوار اجدار خلق خلق ملک ملک محمد صلی علی محمد صلی علی محمد صلی علی رفیق محمد عتیق محمد ابی بکر صدیق محمد صلی علی محمد صلی علی محمد صلی علی محمد صلی علی ایاب ذهاب نصاب عذاب عمر بن الخطاب محمد صلی علی محمد صلی علی رفیق محمد صلی علی بیان عنوان صنفان یجفان
عثمان ابن عفان محمد صلی علی محمد صلی علی جلیج کفیج تکیج نکیج وعلا علیج محمد صلی علی محمد فاطمت محمد صلی علی الحسن والحسین محمد صلی علی محمد صلی علی محمد صلی علی اوج موج توج فوج محمد صلی علی محمد صلی علی لمت جمت کنت وعلا امت محمد صلی علی محمد صلی علی محمد صلی علی ظہر فجر عشاء بدر محمد صلی علی محمد صلی علی فی الوحدت والوجدت والخطبت والطاعت والسنت والعظمت والملت محمد صلی علی محمد صلی علی نبوت فتوت مروت اخوت شروفت محمد وعلا آل محمد وبارک وسلم وصلی علیہ بارک اللہ لنا ولکم فی القرآن العظیم ونفعنا وإیاکم بالآیات والذکر الحکیم انہو تعالی جواد مالک کریم بر الرؤوف الرحیم تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ختم نبوت نمائندہ دعا ہتانو چاہ کے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت مولانا بلال بواسطہ نہیں ہے بوتل پہ توجہ ہے کوئی نہ ساؤنڈ کھول لینا تھوڑا بابا سر ڈبے دا منہ نہ کرو اور ڈبے دا بھی منہ آئی کرو اون دا بھی منہ آئی کرو ادھرو بھی منہ کرو بیلنس نہیں جو صحیح میری سمجھ چاہ رہے توجہ ہے ماشاءاللہ سجا چکو ہنجرے تھک گئے جی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رضی اللہ عنہم ورضوا عنہ تے اتھے ہونگے یار آزاد اوہی تے اتھے نبی دے جو پابند ہو گئے نسبت مل گئی جنہ نو سونے دی بختیار انا دے بلند ہو گئے تے لایا جنہ نو بلال گل سونے مفلس ہو کے بھی دولت مند ہو گئے میرے نبی تو بعد حشر تائیں بوئے یار نبوت دے بند ہو گئے پھر کو سبحان اللہ توجہ ہے کوئی نہ اتھو نا حق دی آواز سچ دی آواز جس دی گل وچ جھول نہیں ہوندا توجہ کریں چچو جی ماشاءاللہ جس دی گل وچ جھول نہیں ہوندا میرا منہج تے عقیدہ میرے علماء دا مرکز محمدی اندران والے جس دی گل وچ جھول نہیں ہوندا وہ سجنوں ڈاواں ڈول نہیں ہوندا بولو گے تے گل بنے گی جس دی گل وچ جھول نہیں ہوندا سجنوں ڈاواں ڈول نہیں ہوندا اندروں باروں ایک ہوندا ہے وہابی گول مٹول نہیں ہوندا ماشاءاللہ اچھا منہ وٹ کے بھی بیٹھے رہتے نہیں مانتے نہ منو ساڈا تو پھر اللہ لانیاں پیغام ہے اسی تے انج کماتے میں بے جانی اللہ اللہ در دل لگا کے گل سن دے جانا صحابہ کولو دور ہے صحابہ کولو اچھی بولو نا یار بڑا بے شعور ہے اچھا میں گل لیے تو ایمان نہ تازہ ہوئی عظمت صحابہ دا نعرہ چاہیے جملہ بڑا بڑا ہے جے پچا گئے ہوتے تیری مرضی جے مسافر جاندے دعا کردہ جاوان صحابہ کلو دور ہے بڑا بے شعور ہے
جڑا نزدیک ہے وہ بندہ ٹھیک ہے نعرہ تکبیر شان صحابہ عظمت صحابہ رفعت صحابہ شان ابو بکر صدیق شان عمر فاروق شان عثمان غنی شان علی المرتضی حضرت مولانا بلال محمد اللہ اللہ میں کہہ رہے بھائی صاحب گل سنے جی پیار دے جملے سونے دی صفتوں ثنا کر دے پیاں سونے دی صفتوں ثنا کر دے پیاں اگلے جملے تھے ایمانی تھرمامیٹر لا کے میں چیک کرن لگے ہاں سجا تلرا کے درا تیرے ایمان دی گلے سونے دی صفتوں ثنا کر دے پیاں سونے دی صفتوں ثنا کر دے پیاں جند جان اس تو فدا کر دے پیاں جند جان اس تو فدا کر دے پیاں جند جان اس تو فدا کر دے پیاں سونے دی صفتوں ثنا کر دے پیاں پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو اپنے دکھاں دی دوا کر دے پیاں کیا بات اپنے دکھاں دی اپنے دکھاں دی ایتھے تواڈی محبت ویکھ کے کہ سونا تے 0 میٹر شیر مدینے دی مٹی دعائی تو ودے مدینے دی مٹی دعائی تو بولو ساڑھے چوکے چھکے گھٹ سمجھ آنے لوکاں مدینے دی مٹی دوائی تو ودے یہ جڑے پہلو ملے ہو تو بات ہے ہاں حد مدینے دی مٹی یہ خوش نہ ہوئے وہ دو ہی کٹینے نے قربانی صاحب مدینے دی مٹی دوائی تو ودے سجا چک در اگوائی پاہاں آقا دی غلامی شائی تو ودے آقا دی غلامی شائی تو ودے اچھا ویکھیا جے اگلے جملے تھے بے قابو کے انہوں نے تاجدار ختم نبوت دا نعرہ پہلا دینا مدینے دی مٹی دعائی تو ودے اگلے جملے تھے جی سبحان اللہ پوری نوی تھے ٹنگی رکھنے میں مدینے دی مٹی دعائی تو ودے سونے دی غلامی شائی تو ودے کوئی نہیں اجی 60% جی سونے دی غلامی شائی تو ودے مدینے دی مٹی دعائی تو ودے سونے دی غلامی شائی تو ودے بولن اسی لڈوان شڈوان دے گھاٹی شوکینا ساڑے مدنی دنائی مٹھائی تو ودے کیا بات تاجدار ختم نبوت چھا گیا بلال چھا گیا یار ذرا دعا تانوں چاہ کے پتہ لگے مٹھائی تے دعا کھا لئیے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہم اپنے نبی کے وہ بولا کی ہو گیا جی ہم اپنے نبی کے تاجدار ختم نبوت اے نہ بولو پتہ کی گل ہے چلہ تیرا گرم روے گا اوندہ جے کر کرم روے گا اللہ اللہ قرآن تو سنیا کر ساڑے کولو دل بھی تیرا نرم روے گا مدینے دی مٹی دعائی تو ودے آقا دی غلامی شائی تو ودے اسی لڈوان شڈوان دے گھٹی شوکینا ساڑے مدنی دنائی مٹھائی تو ودے سونے دی صفتوں ثنا کر دے پیاں سونے دی صفتوں ثنا کر دے پیاں جند جان اس تو فدا کر دے پیاں بلال آکھیا سی
اگے اتے بل کے خبیبہ کھیا سی سولی تے چڑھ کے حسین کھیا سی کربل چ کٹ کے کیتے جو وعدے وفا کر دے کیا بات بڑی بڑی گل پچا گیا جے یار کیتے جو وعدے وفا کر دے پیاں کیتے جو وعدے وفا کر دے پیاں سونے دی صفت و ثنا کر دے پیاں خدا آکھنا وچ حشر دے آسانو سارے نبی کھڑے نے نبی دی امتہ بھی کھڑیاں نے کہ میں کہنا اللہ منو ایتھے کہن دے میں کہہ لینا ساڑی قسمت لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی سانو ملیا حسنین دا نانا ساڑی جنت پکی ہو گئی خدایا خنا وچ حشر دے آسانو اور توحید پرستو محمدیو خدا آنکھ انہیں تھے آمنا تُسے میرے لکھیاں کرو ہاں کتنی تسکین وابستہ ہے تیرے نام کے ساتھ نیند کرسی پر بھی آ جاتی ہے آرام کے ساتھ توجہ میرے حال کرو خدا آنکھ ناوچ حشر دے آسانو دو میں ہاتھ چاک کے کی کہنا ہے محمدیو تیری نسبتاں دا حیا کر دے پیاں تیری نسبتاں دا حاجی عبدالرشید مغل صاحب اللہ تھوڑی محبت قبول فرمائے اللہ اللہ تیری نسبتاں دا حیا کر دے پیا جند جان اس تو فدا کر دے پیا سونے دی صفتوں ثنا کر دے پیا جند جان اس تو فدا کر دے پیا اللہ دے پاک پیغمبر جناب محمد اچھی ذرا بہار پیدا کرو نا کھل کے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آئیے ذرا مسلمانہ پیار دیا گلہ ذرا دل لگا کے گل سندہ جائیں میرے پیغمبر دے کھڑے یار جنہ دا تن من دھن دین تو قربان ہویا نا آئیے ذرا محبتی گرا لانا چاہنا دل لگا دے جانا میرے پیغمبر دے بڑے پیارے صحابی جناب حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اے دین میرے تیرے تک تکلیفہ دے نال پہنچے آئے میرے نبی دے یارہ نے کنیا محنتہ دے نال دین میرے تیرے تک پہنچایا اللہ دا قرآن کہندا ہے جنہ دیا راتہ مسلیہ تے گزریاں تے جنہ دے دن گھوڑیاں دیا پٹھاں تے گزرے نے جناب ابو ہریرہ کی فرمان دے نے اللہ ایک دے او وقت بھی میں نو یاد ہے او ویلا یاد ہے جدو تہیں کوئی چیز نہیں سی سارے بندے اپنے اپنی کمی کاری نکل جان دے تے میں سونے دے نال نال رہ کے سونے دیا گلہ لکھیا کردہ سی ایک دن جناب والا بھکھا تے تریاں برداشت کر کے لیکن نبی دا سنگ نہ چھڑے آئے ایک دن بھوکے نہیں لگی ہے کہ میں مدینے دیا گلیاں دے اندر انج لیٹے ہوا بھوک دی وجہ کر کے لیکن مسلمان انہاں دا ایمان دیکھتے ساڑھا ایمان اللہ اللہ کتنی تکلیفوں تے دکھا دے نال دین نو حاصل کیتا ہے اج دین دا جلسہ سنن واسطے میرے تیرے کول ٹائم کوئی نہیں جناب والا رات دا پچھلا پیر شروع ہو جائے لو جی اتنی لمبی کانفرنس سے ساری رات گزر گئی ہے جے آج رات لگ بھی گئی تے کملیا کیڑا جناب ہے ایتھے مسئلہ آ رہے ہیں بڑی پیاری گل نہیں ابو ہریرہ رضی اللہ عنہ کہندے نے امام الحدیث فرماندے نے میں لیٹیا مدینے دیا گلیاں دے اندر جناب سیدنا عمر دا گزر ہویا میرے کولوں کہ میں کہا پیارے عمر جی میں نو اللہ دے قرآن دی آیت دا مطلب تے دستے جانا کیڑی قرآن دی آیت فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا جڑے بندے
ماڑیا یتیماں تے مسکیناں نو روٹی کھلاندے نے اللہ دی محبت دے حقدار بن جاندے نے بڑی پیاری گل ہے جناب ابو ہریرہ نو ابن خطاب نے مطلب دسیا تے اگے گزر گئے تھوڑا جہا ٹائم گزریا ہے میرے ویر جناب ابو بکر صدیق دا گزر ہویا نا جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ حضرت ابو ہریرہ کہندے نے اے پیارے صدیق اکبر اللہ دے قرآن دی اس آیت دا مطلب تے دس دے جانا حضرت ابو بکر نے مطلب دسیا تے اگے گزر گئے گل نہ سمجھ سکے مطلب دا مانا میں نو روٹی کھلا دیتی جائے تھوڑا جہا ٹائم گزریا ہے میرے نبی تو ود کے کیڑا دنا تے ماہرے نفسیات ہو سکتا ہے تاجدار مدینہ دا گزر ہویا نا جناب ابو ہریرہ رضی اللہ عنہ کہندے نے اے سونیا اللہ دے قرآن دی اس آیت دا مطلب تے دس دے جانا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا میرے پیغمبر نے انج بازو تو پکڑ کے اٹھا لیا فرمایا ابو ہریرہ تینو مطلب دی نہیں تینو کھانے دی ضرورت ہے میرے نبی تو بڑا کھڑا ماہر نفسیات ہے ترا دل لگا کے گل سن دے جانا مسلمان میرے آقا مسجد دے اندر لے جاندے نے اللہ اللہ مسجد دے اندر جا کے بیٹھے نبی دے اندر تھوڑا جہا وقت گزریا ایک دودھ دا پیالہ میرے آقا دی خدمت دے اندر آیا ہے کہ میرے نبی کہندے نے ابو ہریرہ جی سونے کی گل نے فرمایا جڑے 70 وصحابہ صوفا اے قرآن دے کاری نے انہوں نے لے کے آونا میرے نبی نے دین دے طالب علماں نو بلایا ہے تے آقا فرماندے نے پاسیوں لگ جا انہاں ساریاں نو دودھ پلاندا جا ابو ہریرہ کہندے نے ایک پیالہ تے میں سمجھیا کی بنے گا لیکن میں دودھ پلاندا گیا 70 قرآن دے کاریاں نے پی لے آئے تے میرے نبی فرماندے نے ابو ہریرہ تو بھی پی آپ کہندے نے نبی دے کہن تے میں بھی پیتا آقا فرماندے نے اور پی لے میں پھر پیتا اور پی لے میں پھر پیتا بڑی پیار دی گل میں کرنا چاہنا وا کنا پیارے یارہ دے نال تے میرے نبی نو کنی محبت اپنے دلداراں دے نال جناب ابو ہریرہ کہندے نے سونیا ہن تا ایویں لگدا جویں میری انگلاں چ دودھ دینا چلن لگ پوے میرے ناخناں چ دودھ دینا آ جاوے میرے نبی نے فرمایا پیالہ میرے حوالے کر دے اللہ اللہ پیالہ میرے آقا نے پکڑیا میٹھے مدنی نے دودھ پیتا 70 قرآن دے کاریاں دا جھوٹا میرے آقا نے پیتا ہے بڑی پیار دی گل ہے حضرت ابو ہریرہ کہندے نے پھر وہ وقت سی کہ میں مدینے دیا گلیاں دے اندر انج بھکھا لیٹیا ہوں سا پھر اللہ نے وہ وقت لے آندا کہ مینو اللہ نے بحرین دیا گورنریاں دے چھڑیاں نے اچھی بولو سبحان اللہ میرے ویر اچھی پھر بولو اجے تک تے تینوں تیار کر رہے ہیں گل تے شروع اجے کرنی ہے بڑی پیار دی گل میں کرنا چاہنا وا جناب ابو ہریرہ کہندے نے اللہ نے مینوں بحرین دیا گورنریاں عطا کر چھڑیاں نے تے میرے ہاتھ دے اندر انج پیارا تے سونا جیا رومال ہے میں اون دے نال اپنی پیشانی پہ صاف کرنا وا میرے دل دے اندر آیا ابو ہریرہ کدی او ویلا یاد کرنا جدو مدینے دیا گلیاں چ بھوکا لیٹیا ہوں سے اج اللہ نے تینوں گورنریاں عطا فرما چھڑیاں نے اے میرے پیغمبر دے یار نے آئیے ذرا دل لگا کے گل سن دے آنا مسلمانہ میں پیار دیا گلہ کرنا چاہنا وا اللہ اللہ میرے آقا دیا دیوانے ہاں میرے پیغمبر تشریف فرمانے میرے آقا تشریف فرمانے تے میرے پیغمبر دے کول ایک بی بی آئی توجہ کرنا ماشاءاللہ توجہ ہے بڑی میرے آقا دے کول ہوا کھول چھڑو ان کو جو نہیں ہو لگیا کھول لیا جی اللہ مدینے دا مسافر بنائے دو انو اے جناب والا انج چادر لے کے آئی میرے آقا دی خدمت دے اندر تے آکے کہندی سونیا میں چادر تو آڈے واسطے توفہ لے کے آئی ہوں کی لے کے آئی ہیں توفہ لے کے آئی میرے آقا نے قبول فرما لی میرے نبی نے چادر زیب تن کی تھی تے جویں نبی دے یار تسی بیٹھے ہو میرے آقا دے یار میرے آقا دے اگے تشریف فرمانے
تے یاراں دے وچوں ایک یار بول کے کہن لگیا سونیا صدقے جاواں چادر بڑی پھب رہی ہے، چادر بڑی پھب رہی ہے۔ کیا بات۔ اچھا میں اپنے انداز سے کہنا کچھ میرے آقا دی پھر گلاں کوئی ہو رہی نے پیار دیاں، چٹ مڑ پیا ایک کہندا سونیا صدقے جاواں باقی گلاں تے ایک پاسے پر چادر بڑی پھب رہی ہے۔ نہیں نہیں گلاں ہو رہی نے کوئی پیار تے محبت دی گل چھڑی ہے، چٹ مڑ پیا تے اے صحابی دا نام ہے عبد الرحمن بن عوف، بخاری دا مطالعہ کری ذرا، اے اوتھے کھلوتا ہے سونیا باقی گلاں ایک پاسے پر چادر بڑی پھب رہی ہے۔ توجہ کرو نا، چادر بڑی پھبری، میرے پیغمبر نے چادر اتاری انج لپیٹ کے اپنے یار نو دے دیتی ہے، فرمایا ایڈیاں تعریفاں جو کردا پیا نال ہی لے جا، ایڈیاں تعریفاں جو کرنا نال ہی لے جا۔ تے بابی الفت نے گل بڑی پیاری کی تھی، اللہ قبر نو جنت دے باغ چوں باغ بنائے، فرماندے نہیں کہ سنو کن لا کے عورت ایک سی آئی بطور تفاسی یو چادر لے آئی، لے آکے تے چادر سونے نو پھڑائی، میرے آقا زیبی تن فرمائی، مرید ایک بیٹھا ہویا سی اگے کہنے لگا چادر بڑی سونی لگے، میرے آقا اس ویلے چادر اتاری، مرید اپنی دیچا نظر یو گزاری، ذرا مسکرا کے تے باتیں سنائی، تینو چنگی لگ دی تے تو لے جا بھائی، تیرا دل چادر نو ترسے نہ یارا، اسی یہ دعی کر لواگے گزارا، مزمل مدثر بشیر و نذیر، اسی یا مریدو دے او ساڈا پیرے، اسی یا مریدو دے او ساڈا پیرے، پلا پیر دا پھڑیا رنگ لا کے آنا، پیری مریدی دا سواد آگے آنا۔ میرے پیغمبر نے چادر دے دی تھی، تے یارہ نے کہا بھی سونے نو بڑی سونی لگ رہی سی، تو اینے چادر میرے آقا تو لے لی، ایک کہن لگی گل چادر دی نہیں ہے، میں سونے دی مٹھی زبان دے وچوں سنیا ہے، جیڑی چیز نو ساڈا بدن ٹچ ہو جائے دنیا دی اگ تے درکنار جہنم دی اگ بھی نہیں ساڑ سکدی ہے۔ بخاری دے اندر لکھے مسلمانہ فقانت کفنہ، وہ چادر جناب عبد الرحمن بن عوف دا کفن بنیا سی، جڑے میرے پیغمبر دے بدن دے نال چادر لگی ہے۔ اللہ اللہ در دل لگا کے گل سن دے جانا، اے میرے پیغمبر دے کڈے پیارے یار، میرے نبی دے کڈے جانی سار نے، اللہ اللہ بڑی پیار دیا گلا، میرے نبی تو جنہ نے تن من دھن قربان کیتا ہے، جناب حضرت عبد الرحمن بن عوف جدو میرے پیغمبر ہجرت کر کے مکہ چھوڑ کے مدینے تشریف لے گئے مسلمانہ، میرے آقا مدینے گئے، جناب عبد الرحمن میرے آقا دے پیچھے گئے، قبا مستی تے میرے آقا نے ڈیرے لگائے نے، انج چیر اپنے صحابہ وال کیتا تے زور دا ٹائم ہے، جناب عبد الرحمن پیچھے کھڑے ہوئے نے، آقا کہندے نے تیرے تن تے کپڑے بھی کوئی نہیں کی گل ہے، میرے نبی دا یار کہن لگیا سونیا تواڈی پیار دے اندر تواڈی محبت دے اندر میں اپنی بیوی بچے تے مال جان اپنا سب کچھ اتھے قربان کر آیا ہوا، ایک اپنی ذات لے کے آ گیا ہوا۔ میرے آقا نے کی فرمایا عبد الرحمن تو اپنی نظرہ دے نال ویکھ رہا ہے، کدی مصطفیٰ تے ہوندی خدا دی نظرہ نال ویکھ، تو دنیا بھی لے آیا ہے تے نال رب دی جنت بھی لے آیا ہے، تو دنیا بھی لے آیا تے جنت بھی لے آیا ہے۔ اللہ اللہ بکریاں دا اجڑ تے جواب مال ڈنگر بیوی بچے تک چھڑ آئے، برادری نے کہا چھڑ محمد دا کلمہ، فرمایا نبی دا کلمہ نہیں چھڑ سکدا، ہر چیز قربان کرنا مینوں ایک قبول پر سونے دا دامن نہیں چھڑ سکدا۔ آئے جدو دین دے رستے تے چلے، میرے آقا دا دامن پکڑیا تے تن تے کپڑے بھی کوئی نہیں، میرے ویر جدو وقت گزریا
وقت گزریا اللہ اللہ حضرت عبد الرحمن نے سب تو پہلے منڈی دے اندر جا کے محنت مزدوری کر کے تے جڑی پرافٹ کمائی او دے نال ایک ناشتے دی چھوٹی جی دکان بنائی ہے نا بات مختصر کرتے گل مکاواں او تو اللہ نے اتنی برکت عطا فرمائی ہے 4 بیویاں جناب عبد الرحمن بن عوف دیاں انہاں 4 بیویاں نو جڑا وراثت دے اندر سونا آیا وے صحابہ کہندے نے اسی سونا توڑ دے تھک جاندے کوہاڑیاں ٹوٹ جاندیاں لیکن عبد الرحمن دا مال ختم نہ ہوندا 8واں حصہ وراثت دا عورت دا بندہ ہے او دے اندر ہے جڑا سونا آیا نا اور اتنا جیوے گائے دا سرہ ہویا کردہ ہے تقریباً 8-10 کلو جناب اتنے وزن دا سونا 4 عورتہ بیویانو جڑا وراثت دا حصہ تقسیم ملے آئے ایتھے بس نہیں ایک دن مدینے دے اندر زلزلہ آ گیا میرے آقا دی وفات تو بعد ہے تے امی عائشہ کہندیاں نے پتہ کرو مدینے چ زلزلہ کیوں آیا ہے جس ویلے پتہ کیتا گیا جناب والا پیار دیا گلا پتہ لگیا زلزلہ نہیں آیا عبد الرحمن دے اٹھاں دا قافلہ آیا ہے جن دی وجہ تو مدینے دیا دیوارہ کمب گئیاں نے عبد الرحمن دے 700 اٹھاں دا قافلہ آیا ہے جی دی وجہ تو مدینے دیا دیوارہ کم گئیاں نے تے امی عائشہ نے کی کے آئے او عبد الرحمن بن عوف ہے او عبد الرحمن بن عوف ہے او عبد الرحمن جن دے بارے میرے آقا نے کیا سی عبد الرحمن جنت دے اندر ہے انجے اچھلدا ہویا انجے چھڑپا ماردا دوڑدا داخل ہو جائے گا ایک بندے نے آ کے دس دیتا ہے جناب عبد الرحمن رضی اللہ اماں جان دے کول چلے گئے ماں جی آقا میرے بارے عدل فرما گئے نے جی بیٹا کر گئے نے کہ عبد الرحمن کہنے لگے ماں جی اس گل دی خوشی دے اندر جڑا 700 اٹھ مدینے آیا ہے اللہ دے رستے دے اندر میں وقف کر چھڑیا ہے 700 اٹھے سے گل دی خوشی اندر تے اماں عائشہ نے اس ٹائمت چکلے دعا کی تھی اللہ سنے عبد الرحمن دے مال دے اندر برکتاں فرما دے اے او امی عائشہ میرے پیغمبر دی میں انج گل کراتے بے جانے اے میری او ماں جڑی کنواری میرے آقا دے نکاح دے اندر آئیے اچھا ساریاں ازواج مطہرات بیوہ ایک ماں ایشا قواریاں میرے محمد دے نکاح چاہیاں انج کواتے بے جان نہیں قوارے میرے محمد اما خدیجہ دے نال نکاح ہویا ادھر رب نے قواری ایشا میرے محمد دے بستر دی زینت بنا چھڑی اللہ اللہ جلو پیار دی گرہ پائیے امی عائشہ دی گل لئیے تے گل چھڑا جی دے بستر تے ہائی بھائی ہوندی تے جڑا حق دا پاک بیائے عائشہ مائے امی عائشہ دے پتر سجا چکو ہم ماشاءاللہ ہن تسی کہنا ہے عائشہ مائے تے گل دی چھٹی کریے اجازت لئیے جی دے بستر تے ہائی بھائی ہوندی جڑا حق دا پاک بیائے عائشہ وین تک بولو جی دے بستر تے ہائی بھائی ہوندی جڑا حق دا پاک بیائے عائشہ ماں دے پتر تڑپی گج کے رج کے بولو جی دے بستر تے ہائی بھائی ہوندی جڑا حق دا پاک بیائے عائشہ اور تڑپ کے بولو عائشہ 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 جیتے بستر تے کھائی بئی ہوندی جڑا حق دا پاک بیائے عائشہ مائے جدی عظمت دا قرآن گواہ مدنی دی راحت رسائے عائشہ مائے تجربہ طاہرہ لقب حمیرہ نل حافظ نکتہ دائے عائشہ عائشہ مائے جتھے پاک رسول دا روزہ ہے اے حجرہ جس دے نائے عائشہ پھر کو سبحان اللہ نعرہ تکبیر شان مصطفیٰ شان امی جی عائشہ صدیقہ حضرت مولانا بلال محسن
میرے عزیز بھائیو، میں ان الفاظ سے بات ختم کر